شاہ عبد العزیز رحمۃ اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے. شاہ عبد العزیز دہلوی شاہ ولی اللہ رحمہ اللہ دے بیٹے, انہوں اللہ نے اعزاز بخشیا کہ بر صغیر دے اندر سب تو پہلی فارسی دے اندر تفسیر شاہ عبد العزیز رحمہ اللہ نے لکھی ہے. اللہ تعالیٰ نے کام لے لیا قرآن پاک دی خدمت دا. یہ بیمار ہو گئے, دلی شہر ہے, بات توجہ نال سنو, اینو ذہن نشین کرو کہ جڑے لوگ اللہ دے فضل دے متلاشی ہوندے نے تے انہاں دے اعمال کس طرح دے نے, انہاں دی زندگی کس طرح بسر ہوندی ہے. اے بیمار ہو گئے, دلی شہر ہے, بیماری دی خبر پھیل گئی تو اے عالم دین سن, نیک سن, جس طرح لوگوں پتہ لگا انہاں دی بیماری دا تے لوگ تیمارداری واسطے آنا شروع ہو گئے. ذہن سے آ کے نیک آدمی نے تے نیک دی زیارت کیتیاں, پھر عیادت کیتیاں, اللہ راضی ہوندا ہے. دلی شہر چ کے آدمی سی شاہ چراغ, اس کی حالت یہ سی کہ ہر اونے کام او کرنا ہے کہ جس کے اندر سنت دی مخالفت ہو. موسیقی کا بڑا شوقین, انہوں بھی پتہ چلیا کہ شاہ عبد العزیز بیمار نے تے لوگ پتہ لین جا رہے ہیں تو اندر ذہن چاہے بھی چلو میں بھی پتہ لے لینا. یہ جب دروازے تے آئے خادم نو بھیجے تے شاہ عبد العزیز رحمہ اللہ نو پتہ لگا کہ شاہ چراغ میری تیمارداری واسطے آیا تے اپنے خادم نو کہنے لگے کہ جا کے چراغ نو کہہ دے واپس چلا جا, تو تے مینوں ملنا چاہنا ہے, میں تیری شکل نہیں دیکھنا چاہوں گا. جدو جواب ملے نا غصہ تے بندے نو آندا ہے کہ میں کنی دوروں چل کے آیا تے مینوں انہوں نے یہ جواب دیتا ہے. پھر خیال آیا بھی وہ اللہ دے نیک بندے نے, میں پوچھاں تے صحیح کہ خادم نے صحیح پیغام بھی دیتا ہے کہ نہیں. خادم نو کہنے لگے بھئی جا انہوں نے پھر دس کے شاہ چراغ آیا ہے. وہ کہنے لگے جی میں تے اگے بھی دسے ہے تو ہن میں نہیں جانا. تو یہ کہنے لگے نہیں تیری مہربانی, جا تو ایک دفعہ جا تے چلو انہوں کو پوچھ کے آ جا کہ میرے نالوں ملاقات کیوں نہیں کرنا چاہتے. آخر مینوں وجہ تو پتہ لگے نا. وہ خادم پھر گیا, شاہ عبد العزیز رحمہ اللہ کہنے لگے تو جا کے شاہ چراغ نو دس دے کہ تو موسیقی دا تے بڑا شوقین ہے, ساری زندگی تو میرے نبی دی مخالفت کی تھی, میرا ہن آخری ٹائم ہے, میں دنیا تو جا رہا ہوں تے تیرے جے نافرماناں دی شکل دیکھ کے تے میں اپنے رب دے نال ملاقات نہیں کرنا چاہتا. جنہ دی اے نیت ہوئے نا کہ اللہ ساڑے نال فضل والا معاملہ کرے, انہاں دی سوچ اے ہوندی. او پھر انہاں لوگاں کولوں بھی پچھدے نے کہ جڑے برے لوگ کہنے لگے جا کے میرا پیغام دے دے. پیغام مل گیا, غصہ بھی آیا تے لیکن شاہ چراغ اپنے آپ کو مخاطب کر کے کہندا چراغ غصہ نہ کر, اس پیغام اتے غور کر جڑا پیغام تیرے وال آیا. گل تو ٹھیک ہے تیرے بھائی دی. تے شاہ چراغ سوچن لگ پیا کہ چراغ مینوں اے دس جنہ اعمال دی بنا تے
ایک اللہ دے نیک بندے نے تیری شکل دیکھنی گوارا نہیں کیتی، موت دا تے کوئی پتہ نہیں، جے تیرے تے موت آ گئی تو اپنے رب دے سامنے پیش ہویا تے جے تیرے رب نے تیری شکل دیکھن تو انکار کر دیتا تو پھر کی کریں گا؟ اے چیز کرو پیدا کہ اسی رب دے سامنے پیش ہونا تے کتے اللہ ساڈا چہرہ دیکھ کے اپنا چہرہ مبارک پاسے نہ کر لین۔ کہنے لگا جے رب نے تیری شکل دیکھن تو انکار کر دیتا تے مینوں تو دس پھر تیرا کی بنے گا؟ یہ سوچ پیدا کرو تے اصلاح کدوں ہوندی ہے؟ جدوں انسان دی سوچ تبدیل ہوئے، جدوں یہ سوچ پیدا ہوئی نا تے چیخاں نکل گئی ہیں۔ ہن وہ دیکھدا ہے کہ چراغ دیکھ کتے کوئی روشنی دی کرن نظر آؤندی ہے، جدھر دیکھتا ہے گناہاں دیاں اندھیریاں راتاں۔ اسی کدی دیکھا ہے، تصور کیتا ہے، الگ بیٹھ کے کدی اپنے گناہاں دا شمار کیتا ہے؟ نہیں۔ جے انسان کرے نا تے پھر وہ اندھیریاں راتاں، اندھیرے رستے، اندھیریاں وادیاں انسان نو نظر آؤندیاں۔ اسی اپنے گناہ نہیں دیکھتے، اسی لوکاں دے عائب دیکھتے۔ نہ تھی حال کی جب ہمیں اپنے خبر رہے نکالتے، اوروں کو عیب و ہنر جب پڑی برائیوں پہ اپنے نظر نگاہ میں کوئی برا نہ رہا۔ اس واسطے جنہوں آخرت یاد ہے، جڑا اللہ کا فضل دا متلاشی ہے، تے او دن وچ یا رات وچ 24 گھنٹے اندر کدی وہ تھوڑا جا سائڈ تے ہو کے تے اپنے گرے بان دے اندر ضرور جھانکدا ہے۔ انہوں پھر وہ ایوب نظر آتے ہیں، اپنی اصلیت کا پتہ چلتا ہے، پھر وہ اللہ کو معافی مانگتا ہے۔ ہوں شاہ چراغ دیکھ رہے روشنی دی کرن کوئی نظر نہیں آتی۔ کہنے لگا چراغ معاملہ بڑا خطرناک، تے پھر آکھن لگا میں سنیا سی جے کوئی اپنے رب نال سچی یاری لا لے، سچی توبہ کر لے، غلام دا اعتراف کر لے تے اللہ انہوں معاف کر دیندے نا۔ تے کھڑا ہو گیا، کہنے لگا یا اللہ ساری زندگی تیری نافرمانی جی گزر گئی، آج مینوں سمجھ آئی ہے تیرے بندے عبدالعزیز نے مینوں مسئلہ سمجھاتا ہے تے اپنی رحمت نال مینوں معاف کر چھڑ۔ تے جدوں انسان اپنے گناہاں نوں کرے یاد کر کے پھر اپنے مالک دے سامنے روے تے اللہ انہوں معاف کر دیندے نے۔ تے انسان نو پتہ کس طرح لگتا ہے؟ آؤ میں تمہیں یہ بھی سمجھا دیں، میں نہیں کہ انسان نو پتہ نہیں لگتا، انسان نو پتہ چل جاتا ہے۔ کر گناہاں نو یاد، اپنے رب دے نال تعلق قائم کر، رو اپنے رب دے سامنے، گناہاں دا شمار کر، تے گناہاں دا شمار کردیاں روندیاں جدوں تیرے دل نوں تھوڑا جا سکون ہوئے نا تے سمجھ نہیں کم بن گیا، اللہ نے معاف کر دیتا ہے۔ چیخا مار رہے ہے، رو رہے ہے تے تھوڑا جا سکون ہویا تے آ کے پھر دروازے تے کھلو گیا۔ خادم نو کہنے لگا جا کے شاہ صاحب نو کہو تواڈے بھائی اسحاق نے اپنے رب دے نال صلح کر لی ہے، صلح کر لئی، توبہ کر لئی۔ جدوں شاہ عبدالعزیز رحمہ اللہ نو پتہ چلے، یہ دیکھو کنے عظیم لوگ، یہ وہ لوگ نے کہ جنہاں نو اللہ دے سامنے پیش ہونا یاد ہے، جڑے اللہ دے فضل دے متلاشی نے، وہ کوئی موقع ضائع نہیں جان دے۔
تو شاہ صاحب اتنے کمزور ہو چکے سن کہ اپنے آپ اٹھ کے بہ نہیں سن سکتے. تو جدوں پتہ چلیا نا کہ اللہ تعالی نے آخری وقت میرے ہاتھ اتے اسحاق نو ہدایت دیتی تے خوشی نال اٹھ کے بہ گئے تے اپنا تکیہ چک کے اپنی پگڑی کڈی، پگڑی کڈ کے خادم نو دتی، کہن لگے اے جا کے نا اسحاق دے رستے چ بچھا دے تے انہوں کہیں میری پگڑی اتے چل کے آئے. وہ بڑا حیران ہو گیا. شاہ جی نفرت بھی انتہا درجے دی جدوں نفرت کیتی ہے ان دی شکل دیکھنا گوارا نہیں کیتی، تے جے محبت کیتی ہے تے محبت بھی انتہا درجے دی اپنی پگ بچھاتی. شاہ عبدالعزیز رحمہ اللہ دا جواب کیسا جواب ہے؟ وہ کہنے لگے وہ میری پہلی نفرت وہ بھی اللہ نو راضی کرنے واسطے سی، اے محبت بھی اللہ نو راضی کرنے واسطے ہے. تے پگڑی اتے چلن دا میں اس واسطے حکم دیتا ہے. میرے نبی نے فرمایا کہ جدوں بندہ سچی توبہ کرتا ہے اللہ انہوں گناہاں تو اس طرح پاک کر دے رہے کہ جس طرح ماں دے پیٹ جو اج پیدا ہو. تے شاہ عبدالعزیز دی پگڑی ہوئے اس آدمی دے قدم ہون کہ جس نو اللہ نے گناہاں تو پاک تے صاف کر دیتا ہے. اس نالوں وڈا اعزاز عبدالعزیز نو ہور کوئی نہیں مل سکتا. اے جے اللہ والے اندیاں گلاں، اے انہاں لوگاں دے حالات جڑے اللہ دے فضل دے متلاشی سن.